یہ تھے جناب محترم محمد الیاس قادری صاحب۔ میں نے پہلے کہا کہ توحید بھائی، اگر آپ ایسا ہی کرتے رہے، یہ لوگ، آپ کے علاقہ کے لوگ ماتروں پہ لگ جائیں گے، کوئی سم پہ سر ہلائے گا۔ جس اچھے انداز میں آپ ان کو سناتے ہیں، اور یہ لوگ ماشاءاللہ بہت اچھے سے سنتے ہیں، تو ماحول جو ہے اہل بیت کے ذکر کا بنا دیا، اور اتنا اچھا، ماشاءاللہ، آپ سلامت رہیں۔ اور اس کے بعد میرے خطیب محترم میلاد بیان کریں گے، تو میں یہ، انہوں نے کچھ واقعات بیان کیے، من کنت مولاه فهذا علی مولاه، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ تو یہ سارے سرکار کی احادیث مبارکہ ہیں۔ تو مجھے نصیر صاحب یاد آ گئے کہ آل نبی کو ذات نبی سے جدا نہ جاننا۔ آل نبی کو ذات نبی سے، میں موضوع کو دوبارہ میلاد کی طرف لے کے آنے کی کوشش کر رہا ہوں۔ آل نبی کو ذات نبی سے جدا نہ جان، ہر لہر کا وجود سمندر کے ساتھ ہے۔ آل نبی کو ذات نبی سے جدا نہ جان، ہر لہر کا وجود سمندر کے ساتھ ہے۔ الہام کی رم جھم کہیں بخشش کی گھٹا ہے، الہام کی رم جھم کہیں بخشش کی گھٹا ہے۔ یہ دل کا نگر ہے کہ مدینے کی فضا ہے۔ میں تحت اللفظ سادہ سادہ شعر، وہ شعر سناؤں گا جو نعت خوانوں نے نہیں پڑھے ہوئے۔ الہام کی رم جھم کہیں بخشش کی گھٹا ہے، یہ دل کا نگر ہے کہ مدینے کی فضا ہے۔ خورشید تیری راہ میں بھٹکا ہوا جگنو، خورشید تیری راہ میں بھٹکا ہوا جگنو، مہتاب تیرا ریزہ نقش کف پا ہے۔ خورشید تیری راہ میں بھٹکا ہوا جگنو، مہتاب تیرا ریزہ نقش کف پا ہے۔ خالق نے قسم کھائی ہے اس شہر آماں کی، جس شہر کی گلیوں نے تجھے ورد کیا ہے، جس شہر کی گلیوں نے تجھے ورد کیا ہے۔ واللیل تیرے سایۂ گیسو کا تراشہ، خدا کرے آپ سمجھیں۔ واللیل، آقا یہ جو رات ہے یہ آپ کی زلفوں کا تراشہ کہہ رہا ہے۔ واللیل تیرے سایۂ گیسو کا تراشہ، والعصر تیری نیم نگاہی کی ادا ہے، والعصر تیری نیم نگاہی کی ادا ہے۔ بخشش تیرے ابرو کی طرف دیکھ رہی ہے، محسن تیرے دربار میں چپ چاپ کھڑا ہے، محسن تیرے دربار میں چپ چاپ کھڑا ہے۔ احباب ذی وقار، اب وہ گھڑی آن پہنچی کہ ہم اپنے خطیب محترم کا سنیں۔ میں ایک دعا کے ساتھ اپنا یہ ساری گفتگو کلوز کرتا ہوں کہ اسی کریم سے جو نعت کہلواتا ہے، آپ سے کہہ رہا ہوں، اسی کریم سے، میں تو اپنا وقت دینا چاہ رہا تھا، میں تو سننا چاہ رہا تھا، مشتاق تھا ان کو سننے کا، لیکن یہ میں، خواتین حضرات، آپ کی سماعتوں کے نام ایک نہایت ہی خوبصورت ثنا خوان محترم جناب توحید احمد صاحب سے میں درخواست گزار ہوں کہ وہ تشریف لائیں اور بارگاہ سید کائنات میں گلہائے محبت پیش کریں۔ ایہہ ہن تے امتحان ہی اے۔ تے دوست بار بار اصرار کر رہے نیں، ایہناں دی محبت اے۔ باقی ٹائم نہیں بالکل وی، کیونکہ اسی مہمان وی۔ اچھا، تمامی احباب باآواز بلند پڑھ لیں، صلی اللہ علیک یا رسول اللہ۔ پڑھ لیں، وسلم علیک یا حبیب اللہ۔ ماشاءاللہ تسی اتنے اتنے سریلے ثنا خوان سن بیٹھے ہو۔ بہت زیادہ اچھا کھانا جیہڑا تیار کیتا گیا، پکایا گیا، اوہ تسی کھانے توں بعد فیر ماشاءاللہ اسی تے ہیں دال ساگ دے برابر تقریباً۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ لفظ میں آپ کے لفظ میں آپ کے شایان کہاں سے لاؤں؟ ابو طالب کا قلمدان کہاں سے لاؤں؟ ابو طالب کا قلمدان کہاں سے لاؤں؟ ابو طالب کا قلمدان کہاں سے لاؤں؟ اور لوگ کہتے ہیں کروں آپ کی مدحت آقا، لوگ کہتے ہیں کروں آپ کی مدحت آقا، میں بھلا دوسرا قرآن کہاں سے لاؤں؟ میں بھلا دوسرا قرآن کہاں سے لاؤں؟ میں بھلا دوسرا قرآن کہاں سے لاؤں؟ لوگ کہتے ہیں کروں، لوگ کہتے ہیں کروں آپ کی مدحت آقا، میں بھلا دوسرا قرآن کہاں سے لاؤں؟ میں بھلا دوسرا قرآن کہاں سے لاؤں؟ اور مبشر بھائی، آپ کی آل کی پہچان نہیں لوگوں کو، آپ کی آل کی پہچان نہیں لوگوں کو، دیدۂ بوذر و سلمان کہاں سے لاؤں؟ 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 اور جس کا بیٹا ہو علی، ہاں، جس کا بیٹا ہو علی اور بھتیجا ہو نبی۔ جس کا بیٹا ہو علی اور بھتیجا ہو نبی، اتنا مضبوط مسلمان کہاں سے لاؤں؟ اتنا مضبوط مسلمان کہاں سے لاؤں؟ اتنا مضبوط مسلمان کہاں سے لاؤں؟ شعر قابل توجہ ہے کہ تیرے کہنے پہ جو عمران کا انکار کروں، تیرے کہنے پہ جو عمران کا انکار کروں، پھر محمد کا نکاح خوان کہاں سے لاؤں؟ پھر محمد کا یا علی، یا حسین۔ پھر محمد کا نگہبان کہاں سے لاؤں؟ اک دفعہ بلند آواز نال صلی اللہ علیہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ صرف اک دو اشعار۔ استاد لوگ بیٹھے نیں ماشاءاللہ۔ ارلے کنڈڑے رہ کے خبراں، ارلے، ارلے کنڈڑے رہ کے خبراں دسدا اے پرلے پار دیاں۔ ارلے کنڈڑے رہ کے خبراں دسدا اے پرلے پار دیاں۔ ارلے کنڈڑے رہ کے خبراں دسدا اے پرلے پار دیاں۔ ہور کی صفتاں دساں تینوں میں اپنی سرکار دیاں۔ ارلے کنڈڑے رہ کے خبراں۔ اچیاں شاناں والے اوہدا ناں سن کے جھک جاندے نیں۔ اچیاں شاناں والے اوہدا ناں سن کے جھک جاندے نیں۔ اچیاں شاناں والے اوہدا ناں سن کے جھک جاندے نیں۔ بئی رومی جامی ورگیاں اوہدے در تے دم نہیں ماردیاں۔ رومی جامی ورگیاں اوہدے در تے دم نہیں ماردیاں۔ رلے کنڈڑے رہ کے خبراں۔ اک کلام دی فرمائش ہے، اوہدے صرف دو اشعار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ میرے یار دی اے ساری خدائی تے کوئی اعتراض نہ کرے۔ میرے یار دی اے ساری خدائی تے کوئی اعتراض نہ کرے۔ سوہنے لئی کائنات بنائی تے کوئی اعتراض نہ کرے۔ سوہنے لئی کائنات بنائی تے کوئی اعتراض نہ کرے۔ ایہہ آمنہ بی بی دا دلارا اے، سارے نبیاں چوں مینوں ایہہ پیارا اے۔ ایہہ آمنہ بی بی دا دلارا اے، سارے نبیاں چوں مینوں ایہہ پیارا اے۔ ایہدے مکھڑے دی قسم میں چائی تے کوئی اعتراض نہ کرے۔ ایہدے مکھڑے دی قسم میں چائی تے کوئی اعتراض نہ کرے۔ ہاں، میں ہاں خالق تے میرا اے رسول اے، تابش ہوندا ایہو یاری دا اصول اے۔ میں آں اس دا تے ہے میرا ماہی، ہاں کوئی اعتراض نہ کرے۔ میرے یار دی اے ساری خدائی تے